ہٹ جانے نی۔ اٹھ کملی والیا، جدائیاں دیاں سہیاں جاندیاں۔ اٹھ سوہنیا، چل مدینے چلدے آں۔ نبی کریم سجدے چ روئی جا رہے۔ حضرت ابو ہریرہ روندیاں روندیاں مدینہ طیبہ دی گلیاں وچ آئے۔ فرمان لگے، لوگو، ذرا جلدی آیا جے۔ کملی والے غار چ پئے روندے نیں۔ سارے صحابہ دیاں دوڑاں لگ گئیاں۔ ابوبکر صدیق نے آ کے جپھا ماریا، عرض کیتی، کملی والیا، اٹھ تیرا صدیق آیا ای۔ اٹھ سوہنیا، مینوں دس کیہڑا غم لگ گیا ای؟ سوہنیا، میں رو لینا۔ نبی کریم سجدے چ روئی جا رہے۔ حضرت عمر فاروق نے آ کے جپھا ماریا، عرض کیتی، کملی والیا، اٹھ عمر آیا ای۔ اٹھ سوہنیا، مینوں دس کیہڑا غم لگ گیا ای؟ سوہنیا، میں رو لینا۔ نبی کریم سجدے چ روئی جا رہے، سارے مدینہ طیبہ والے وی رو رہے۔ او کسے نے آکھیا، جلدی جاؤ، کوئی اوہنوں جا کے بلا کے لے آؤ، جنوں ویکھ کے نبی نوں چین آ جاندا اے۔ کوئی نبی دی بیٹی فاطمہ نوں بلا کے لے آؤ۔ حضرت سلمان بار تے مدینہ طیبہ تے آئے، عرض کیتی، سیدہ، ذرا جلدی آیا جے، کملی والے غار وچ پئے روندے نیں۔ سرکار کسے دے آکھے چپ نہیں کردے۔ سیدہ نے پردہ کر کے عورتاں نے جھرمٹ دے اندر داخل ہو کے آ گئیاں۔ غار وچ آ کے بابا نوں جپھا ماریا، عرض کیتی، اٹھو بابا، زہرا آئی اے۔ نبی کریم نے بیٹی دی آواز سن کے سجدے وچوں باہر آ کے بیٹی نوں سینے نال لگا لیا۔ سیدہ فرمان لگی، بابا، اے فاطمہ دے بعد گھڑی سی نہیں گزاردے، اے 3 دن کیویں گزارے جے؟ نبی پاک نے فرمایا، بیٹی، اللہ نے قرآن دی آیت نازل فرمائی ہے کہ قیامت والے دن ساریاں نوں پل صراط گزرنا پوے گا۔ فرمان لگے، بیٹی، میں انہاں گناہاں دیاں پنڈاں چک کے اج اپنی امت نوں بخشان لئی آ گیا۔ سیدہ فرمان لگے، بابا روو نہ، رب نال میں آپے گل کر لینی آں۔ نبی کریم وی رو رہے، سیدہ وی رو رہے۔ سیدہ فرمان لگی، ابوبکر جی، دسو میرے بابا پئے روندے نیں، دسو قیامت والے دن میرے بابا لئی کی کرو گے؟ ابوبکر صدیق نے عرض کیتی، سیدہ، وعدہ کرنا، اس وقت پہلے جنت وچ نہیں جاواں گا جب تک نبی پاک دی امت دے وڈیرے پل صراط نہ گزر جان۔ فرمان لگیاں، مولا علی، دسو میرے بابا پئے روندے نیں، دسو قیامت والے دن میرے بابا لئی کی کرو گے؟ مولا علی نے عرض کیتی، سیدہ، وعدہ کرنا، اس وقت پہلے جنت وچ نہیں جاواں گا جب تک نبی پاک دی امت دے نوجوان پل صراط گزر جان۔ سیدہ فرمان لگیاں، وے میرے پترو، دسو قیامت والے دن نانے لئی کی کرو گے؟ حسنین نے عرض کیتی، امی، وعدہ کرنے آں، اس وقت پہلے جنت وچ نہیں جاواں گے جب تک نانے دی امت دے بچے پل صراط نہ گزر جان۔ سینے لا کے فرمان لگے، بابا، وعدہ کرنی آں، اس وقت پہلے جنت وچ نہیں جاواں گے جب تک تہاڈی امت دیاں عورتاں پل صراط نہ گزر جان۔ نبی کریم وی رو رہے، سیدہ وی رو رہے۔ اچانک جبریل وی روندے آ گئے۔ عرض کیتی، کملی والے، اللہ فرماندا، زہرا نوں چپ کرا لو، ساڈے کول فاطمہ روندی نہیں ویکھی جاندی۔ عرض کیتی، کملی والے، اللہ فرماندا، قیامت والے دن جویں تہاڈی بیٹی آکھے گی، اسی اوویں ہی کر لواں گے۔